أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑیج، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے مویشی منڈی ٹی وی چینل نو لائک کرو، سبسکرائب کرو تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو پہنچ دی رہن۔ ماشاءاللہ ماشاءاللہ دوستو، لینے دینے نصیب نے دوستو، سودے نصیباں دے نے، مقدراں دے نے۔ جس بندے دا جس جانور دا دانہ پانی جتھے ہے انہیں اتھے جانا ہے، انہیں کھانا ہے، جو نصیب ہے جدا انہوں ملنا ہے، جدا جتھے لکھے ہے دوستو رزق انہیں اتھے جا کے کھانا ہی کھانا ہے۔ لیکن دوستو جانور ایک تو ایک ود کے آئی صاحب لے کے آ رہے ہیں ماشاءاللہ الحمدللہ۔ دوستو ایک کل راتی ویڑ آئی ہے وچھی، پہلا صبح سونا سو دوندی یا چوگی موچھ، دوجی جڑی ہے دوجن ویڑ ہے جی، قد بوت باڈیاں رنگ تھان چڈے ماشاءاللہ جی، لوے جانور پھر سونے خوبصورت جانور، اللہ پاک لینے دینے والے نصیب کرے جی ماشاءاللہ جی، خوشی ہوندی جی۔ تے مینوں اور اس تو وڈی خوشی ہوندی کہ ایک گھر دا مال ماشاءاللہ میرے چینل تے صرف لگ رہا تے وہی کافی، وہ میرے تو کول اس انہاں دے مال دی ویڈیو کمپلیٹ نہیں ہو رہی لانے دوستو۔ ماشاءاللہ ماشاءاللہ دوستو، اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ پاک لینے والیاں نوں نصیب ہون چونیاں پیڑیاں دے۔ دوستو آج چار گاواں اے گئیاں جی، دو پتہ نہیں کیڑے گھر نے لیاں نے، دو کس نے لیاں، مینوں اس چیز زمین انہاں دا نہیں رابطہ، تے کچھ بندیاں دا ہوندا میرے نال رابطہ، کچھ دا ڈائریکٹ ہوندا، کچھ گئے ہوندے ہیں۔ دوستو ایک دو گاواں ہور آئیاں نے، وہ بھی انشاءاللہ دوستو میں انہاں دی ویڈیو میں ضرور اپلوڈ کراں گا، اج کرنا کل کرنا، جس ٹائم میں انہاں دی تفصیلی ویڈیو اپلوڈ کرانا۔ دوستو کل کچھ گاواں آئی ہیں سر، میں شاید تفصیلی ویڈیو بھی نہیں لا سکیا، پر جتنی کو میں لا سکیا دوستو میں لا دیتی سی کہ چلو رونق میلہ دوستو لگا رہے، شوق ہے مینوں بھی تمہانوں بھی اور کافی دوستوں بھی، اے نہیں کہ ہر بندہ لینے والے صرف ویڈیو دیکھتے نہیں، کچھ لوگ کچھ دوست کچھ بھائی شوق تو پیار تو محبت تو دوستو کہ جانوراں نال لگاؤ ہے پیار ہے، بندے ویڈیو دیکھتے ہیں جانور دیکھتے ہیں واچ کرتے ہیں۔ میں خود دوستو جس ٹائم ویلا ہوا دوسرے دی ویڈیو دیکھتا رہنا چیک کرتا رہنا ماشاء اللہ جی، اچھے جانور دے رہے۔ باقی دوستو یہ تمہیں ان شاء اللہ چار گاواں دکھاواں دے، تے ایک تو ایک ود کے گاؤں ان شاء اللہ۔ دوستو لائک ایک ضرور بنتا ہے، گاواں دا حق ضرور ہے، حق رکھنا نہیں چاہیے، تو ماشاء اللہ جی جی تو گاواں چنگیاں نے تو ماشاء اللہ بھی کر چڑیو، کمنٹ بھی کر چڑیو ماشاء اللہ دا جی، تو ایک لائک بھی کر چڑیو دوست، ہو سکے تو شیئر کر چڑیو دوست۔ باقی جی اللہ پاک نصیب کرے جی۔ اے دوستو پہلن ویڑ ہے، پہلا سوگا ہے دوستو، میرا اتنا کو تجربہ ہے الحمدللہ دوستو، گاواں جڑیاں نے تیجے چوتھے سوگے تک ود دیاں نے، اے پہلا سوگا ہے، نے اگلے سوگے ہے، نے کتھے جانا ہے جی، باڈی یا دا قد یا دا تھان چڈا، اس تو بعد تیجے سوگے جی نے کتھے جانا ہے، چوتھے چ کتھے جانا ہے، جس طرح فل گاہ نے بنی ہونا ماشاء اللہ دوستو، اللہ پاک انہاں دی زندگی کرے جی، جنہاں لئیاں نے انہاں نصیب ہوئے جی، چوڑیاں پیڑیاں دے ساڈی دعاواں جی، خیر و خیریت نال رپن جی، مال وی ڈنگر وی جانور وی گڈیاں وی دوستو، اللہ دا مال ہے، اللہ دے حوالے جی، اللہ ولی وارث ہے سب دا جی، خیر ہونی چاہیے دوستو، میں دعا گو ہاں، تسی وی دعا کریا کرو، اللہ پاک خیر کرے، اللہ پاک سب دے حق بہتر کرے جی، جو نصیب ملے ماشاء اللہ جی، جانور کوئی شک نہیں دوستو۔ باقی انشاءاللہ دوستو جانور دی ویڈیو واچ کرو، لائک کر سکو ہو سکے تے مہربانی، تے انشاءاللہ جی ایک نئی ویڈیو نال پھر ملاں دے، دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے، فی امان اللہ جی۔بسم اللہ الرحمن الرحیم۔
ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह पाक इस गड्डी नूं, अल्लाह पाक इस गड्डी दे ड्राइवर नूं, अल्लाह पाक इस गड्डी जिहड़ा माल इहनूं अपने प्यारे हबीब दे सदके खैर खरीयत नाल अपनी मंजिल मकसूद ते पहुँचाए। जनाब असीं गावां जिस दोस्त नूं भी दित्तियां ने, अल्लाह पाक उन्हें नसीब करे, अल्लाह पाक इन्हां गावां दे साईं सुनेह ना लंबे करे, अल्लाह पाक सब नफिया जाने साड़ी दुआ है। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम। بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم। अल्लाह पाक इस गड्डी नूं, अल्लाह पाक इस गड्डी दे ड्राइवर नूं, अल्लाह पाक इस गड्डी जिहड़ा माल है अपने प्यारे हबीब दे सदके खैर खरीयत नाल अपनी मंजिल मकसूद ते पहुँचाए। जनाब असीं ये गावां जिस दोस्त नूं भी दित्तियां ने, अल्लाह पाक उन्हें नसीब करे, अल्लाह पाक खैर खरीयत नाल पहुँचाए सा, अल्लाह पाक इस माले समेत उन्हां दे साईयां समेत सालम। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम।
दो तैयार हो फिर जिंदगी रही तरफ सब आओ जा